ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا وبذي القربى واليتامى والمساكين والجار ذي القربى والجار الجنب والصاحب بالجنب وابن السبيل وما ملكت أيمانكم إن الله لا يحب من كان مختالا فخورا وقال النبي صلى الله عليه وسلم من سره أن
یاسین رحمہ نال حضور تے جوڑے اپنا نال حضور تے جوڑے اپنا جڑا کس دی قیمت تے ٹوٹدا اور دل دی کیاری وچ توحید دا لا بوٹا جنوں قبر دے وچ کوئی پٹدا نہیں اور جڑی جگہ تے پڑھیا قرآن جاوے اور جڑی جگہ تے پڑھیا قرآن جاوے ڈاکو اس مکان نو لٹدا نہیں اور گلی دا روے نہ پاویں کاک یاروں ساتھوں تر رب کریم دا چھوٹدا ہر قسم دی حمد و ثنا بزرگی برتری تعریفات اللہ ذوالجلال والاکرام دی ذات مقدسہ مطہرہ دے واسطے درود و سلام نبیاں دے امام پاک بازاں دے سرکار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کروڑاں درود و سلام دی برکھا برسے میرے انتہائی قابل قدر دوستوں بزرگوں بھائیوں اللہ ذوالجلال دی بارگاہ دے اندر دعا ہے کہ رب کائنات ساڑھے سارے دا اس مقام دے جمع ہونا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے میرے دوستوں بزرگوں بھائیوں اس دنیا دے اندر اللہ نے انسان کو پیدا فرمایا اور اللہ نے ایتی ہدایت واسطے رہنمائی واسطے ایتی تعلیم و تربیت واسطے اللہ نے اپنے ہر دور دے اندر انبیاء رسولوں کو مبعوث فرمایا اور اللہ نے اس دنیا دے اندر انسان کو ساری مخلوقات کا سردار بھی بنایا اور اللہ والو اللہ نے میرے پاک پیغمبر علیہ السلام کے ذریعے انسانیت نو آپس دے اندر ملان کا درس دیتا ہے میرے پیغمبر امت دے غم خار بن کے آئے خیر خواہ بن کے آئے اور آج دے اس عظیم الشان فقید الوصال 2020 دے پہلے خطبہ جمعہ المبارک دے اندر ایک ایسے موضوع کی وضاحت کرنا چاہوں گا کہ آؤ اسی تہانوں آپس دے اندر آئی ساڑھے اندر بھائی بھائی دا دشمن ہے بیٹا باپ تو ناراض ہے بھائی بھائیاں دے اندر جدائیاں پہ گئیاں رشتے داراں اسی چھڑ دیتا اسی دنیا دے اندر رہ کے اپنی اولاد کو بھی تربیت ایک دے رہے ہیں بیٹا
میں تیرے چاچے دے نال ساری زندگی کلام نہیں کیتی، تعلق نہیں جوڑیا، تے میں تینوں وصیت کراں گا کہ میری چار بھائی نوں بھی چاچے نوں ہاتھ نہیں لاؤں دینا۔ ساڈے اندر جہالت ایڈی عروج دیا کہ اسی معاشرے دے اندر سمجھ بیٹھے ہاں دنیا دا مال جس بھائی دے کول چار پیسے نے دنیا انہوں سلام کر دیئے، اور دنیا دے اندر ساڑھے معاشرے دے اندر جس جنہیں کول زمینیں جائیدادیں کوٹھیاں نے بنگلے نے کاراں نے مربے نے جناب انہوں سارے چک کے سلام کر رہے ہیں، کہ جڑا بیچارہ فقیر ہے مسکین ہے انہوں جناب کوئی سدھے منہ سلام بران واسطے بھی تیار نہیں ہوتا۔ حضرات اے معاشرے کے اندر دوغلی پلیسی اللہ نوارا نہیں کرتی، تے میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنی تعلیمات امت کے سامنے کس انداز کے اندر رکھی ہے۔ میرے پیغمبر علیہ السلام فرماتے ہیں المؤمن للمؤمن کالبنیان یشد بعضہ بعضا، فرمایا مومن مسلمان ایک دوسرے دے نال اس طرح دا تعلق ہونا چاہیے جویں ساڈے جسم دے اعضاء ایک دوسرے نال جڑے ہوئے نے۔ آج ساڈے معاشرے دے اندر نفرتاں کیوں عروج دے نے، دو نمبریاں کیوں عروج دے نے، آج ساڈے معاشرے دے اندر رشتہ داری نوں کیوں توڑیا جا رہا ہے۔ حضرات اسی نمازاں بھی پڑھ رہے ہیں، اسی روزے بھی رکھ رہے ہیں، اللہ دی عبادت بھی کر رہے ہیں، لیکن ساڈے دل کیوں سخت ہو گئے؟ اسی دنیا دے اندر رہ کے جنوں اللہ نے حقوق العباد دے اندر دوسرا نمبر رشتہ دار لائے۔ حضرات اسی کیوں چھٹ بیٹھے، اسی کیوں رشتہ داری نوں بھلا دیتا؟ آؤ دنیا دے اندر رہ کے سوچئے، غور کریے، اپنے عزیز و اقارب کا خیال کریے، رشتہ داری نوں صلہ رحمی نوں ملحوظ خاطر رکھیے۔ اللہ ذوالجلال ساڈا اج دا مل بیٹھنا سننا سنانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ اللہ ذوالجلال والی کرام اعلان فرماندے نے اے میرے محبوب پیغمبر آمنہ دے لال پوری کائنات دے تاجدار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سیدہ پاک دے اللہ ذوالجلال نے قرآن نازل کر دیتا۔ اللہ ذوالجلال والی کرام اعلان فرماتے نے وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا۔ اللہ ذوالجلال نے سب تو پہلے اپنے حق دا دائے اور آئے بندے باسیوں قرآن دے پروانیوں اللہ ذوالجلال کہتے نے دنیا دے اندر زندگی گزارنے والوں اللہ ذوالجلال کہتے نے سب تو پہلے دنیا دے اندر میری عبادت کی جائے گی، میرے اختیارات دے اندر میرے تصرفات دے اندر دنیا دے اندر کسی کو شریک نہیں ٹھہرایا جائے گا۔ فرمایا والا تشرکوا بہ شیئا، دنیا دے اندر رہ کے اللہ کہتے نے میرے اختیارات دے اندر میرے معاملات دے اندر میری عبادت دے ذمہ اندر فرمایا نظر و نیاز ہوئے گی کہ اللہ واسطے، سجدہ ہوئے گا کہ اللہ واسطے، کوئی دنیا کائنات دیا ساریاں بلائیاں دا سوال کرنا ہے کہ میرے اللہ دے کولوں کرنا ہے، اے نہیں کہنا فلاں فلاں دنیا دے بزرگ بھی حصے دار نے۔ آئیے کائنات دے لوگوں فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا،
سلوک کرنا ہے، اچھا کردار پیش کرنا ہے۔ فرمایا وَبِذِل قُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاکِینِ۔ اللہ جلال کہتے ہیں دنیا دے اندر رہ کے اپنے قریبی رشتہ داراں دا خیال کرنا ہے، اپنے یتیماں دا خیال کرنا ہے۔ فرمایا مسکیناں دیاں ضرورتاں پوریاں کرنیاں نے، اور اللہ دا قرآن کہہ رہا ہے والجار ذی القربى والجار الجنبی۔ فرمایا قریبی رشتہ داراں دا بھی خیال کرنا ہے، تے اپنے دور دے رشتہ داراں دا بھی خیال کرنا ہے، اے قریبی ہمسایاں دا بھی خیال کرنا ہے، اپنے دور دے ہمسایاں دا بھی خیال کرنا ہے۔ فرمایا وابن السبیل، کوئی مسافر آ کے سوال کرے مینوں پانی کی ضرورت ہے، مینوں کھانے کی ضرورت ہے، تے فرمایا مسافراں دیاں ضرورتاں پوریاں کرنیاں نے۔ وما ملکت ایمانکم، فرمایا او لوگ جڑی تہاڈی ملکیت دے اندر تہاڈے غلام بن کے زندگی گزار رہے نے، تہاڈے نوکر بن کے جڑے تہاڈے متحد رہ کے زندگی گزار رہے نے۔ فرمایا وما ملکت ایمانکم، انہاں دیاں ضرورتاں پوریاں کرنیاں نے، انہاں دیاں ضرورتاں دا خیال رکھنا ہے۔ ان اللہ لا يحب من کان مختالا فخورا۔ اللہ ذوالجلال اس دنیا دے اندر جڑا اللہ دا ناشکر اللہ ذوالجلال دی عبادت کرنے والا نہ ہوئے گا، وہ بندہ جنہوں دنیا دے اندر اللہ نے ہر چیز عطا کر چھڑیے لیکن پھر بھی اپنے رب دا ناشکرا بنتا ہے، اللہ دیاں قدردانیاں نہیں کرتا، اللہ دی قدر نہیں کرتا۔ فرمایا ایسا بندہ اللہ ذوالجلال کبھی دنیا دے اندر پیار نہیں کرتے، کبھی دنیا دے اندر انہوں اپنا فرما بردار نہیں بناتے۔ اللہ دا قرآن کی کہہ رہے ہیں اسی غریباں دا خیال کرنا ہے، اسی ہمسایاں دا خیال کرنا ہے، انہاں دے نال صلہ رحمی کرنی ہے، اپنا تعلق قائم کرنا ہے۔ آؤ اصل اندر صلہ رحمی کہندے کنوں نے دنیا دے اندر رہ کے اسی اپنے گھر دے اندر کھانا پکائیے، اپنے رشتہ داراں دا خیال کریے۔ یار میرے بھتیجے بیٹھے نے، چاچے بیٹھے نے، رشتہ دار بیٹھے نے، ہمسائے بیٹھے نے، چالیاں گھراں تک اسی نظراں دوڑائیے، اسی دیکھیے کہ میرے تے اللہ نے طرح طرح دیاں نعمتاں بھی دے چھڑیاں نے، اللہ نے طرح طرح دے اللہ ذوالجلال کہتے ہیں اے دنیا کائنات دے لوگوں، اللہ ذوالجلال کہتے ہیں اسی دنیا دے اندر رہ کے غریباں دا خیال کریے، یتیماں دا خیال کریے، مسکیناں دا خیال کریے۔ اے اللہ دا قرآن تے پوری امت دا خیر خواہ بن کے آیا ہے، پوری کائنات کو ہدایت دے رستے دکھان واسطے آیا ہے۔ اسی دنیا دے اندر کس طرح بھول گئے ہاں، اسی قرآن کیوں چھڑ دیتا ہے؟ آئی دنیا دے اندر اسی ہمسایاں دی زمین تے ڈاکے مارن والے، ہمسایاں دی جائیداد تے قبضے کرن والے، اوے ہمسایاں دے بارے اج برا سوچنا ساڈے معاشرے دا عام وتیرا بن چکیا ہے۔ آئی ساڈے معاشرے دے اندر اللہ دا قرآن کہہ رہا ہے غریباں دا خیال کریا کرو، یتیماں دا خیال کریا کرو۔ آج طاقت دے زور دے، آج پیسے دے زور دے اسی یتیماں دی جائیداد نو ہڑپ کرنے والے، اسی غریباں دی جائیداد نو ہڑپ کرنے والے۔ آج جناب ساڑھے معاشرے رویہ کیے، طریقہ کیے، دو بھائی نے مربیاں دے مالک نے، ایک بھائی دنیا چھڑ کے چلا جاتا ہے، وہ دے بچے چھوٹے چھوٹے بچے نے، جڑا دوسرا بھائی ہے وہ اپنے بھتیجیاں نو کہندا ہے، بھتیجے کہندے چاچو جی ساڈا باپ تے دنیا
دنیا تو چلا گیا ہے تواڈی اسی اپنی ساریاں ضرورتاں تواڈے سپرد کر چھڑیاں نے ساڈی جائیداد دے حقدار وی تسی ہو ساڈی چھوٹی چھوٹی عمر ہے تے انج کرنا چاچو جی دنیا دے اندر رہ کے ساڈیاں ضرورتاں تسی پوریاں کرنیاں نے اے چاچا کس طرح نواب بندا ہے اے چاچا چھوٹی عمر اندر اوے بچپن دی عمر اندر اپنے بھتیجیاں دے کولوں سٹام کروا لیندا ہے انگوٹھے لوا لیندا ہے بھتیجیو اے جائیداد میرے نام کر دیو انہاں بھتیجیاں نوں اس وقت سمجھ نہیں ہوندی بوجھ نہیں ہوندی عقل نہیں انہاں نوں شعور نہیں اے چھوٹی عمر اندر آ کے اے چاچا جڑا حقدار بنیا ہے اے وارث اجدا بندا ہے کہ ساری جائیداد دا کلا ہی مالک بن کے رہ جاندا ہے اور اللہ دا قرآن کہہ رہا ہے کائنات دے لوگو اللہ ذل جلال فرماندے نے والجاری ذل قربا والجاری الجنوبی والصاحب بالجنبی وابن السبیل اللہ کہے دنیا دے اندر رہ کے مسافران دا خیال راستے دا سوال کرے راہ دے متعلق پوچھے انہوں دسیا کرو اے رستہ فلاں جگہ تے جا رہے ہیں بلکہ ساڑھے معاشرے دے اندر ساڑھے مسافر کس طرح دے نے کوئی کار تے بیٹھا ہوئے کوئی گڈی تے بیٹھا ہوئے وہ انج دی جناب شرارت کردا ہے انج دا انداز اپناندا ہے کوئی نہ بھی سوال کرے کوئی نہ بھی اشارہ کرے کہ مینوں گڈی تے بٹھا کے لے جا خود دے کول جا کے اپنی گڈی روکدا ہے بڑے آسان انداز نال سوال کردا ہے بھائی جی تسی فلاں جگہ تے جانا ہے او بیچارہ کہندا میں فلاں جگہ تے جانا ہے اے پچھلے دناں دا واقعہ ہے جناب دن گزرے نے ساڑی جماعت دا ادنا جہا خاتم ہے او جناب لاہور تو جس ویلے ایک ساتھی دے نال سوار ہویا ہے انہیں محیط کے دے کول جا کے ایک ہوٹل تو چائے پہ آئی ہے جس ویلے چاہ دے اندر نشہ پا کے وہ پلا دیتا ہے پھر کس طرح دا ماحول بنیا تھوڑا جا سفر کیتا ہے وہ بندہ بیچارہ بے ہوش ہو جاندا ہے اندے کولوں جائیداد بھی لے گئے کوئی مال بھی لے گئے پیسے بھی لے گئے وہ بیچارہ بے ہوشی دے عالم اندر تڑپ رہا ہے رو رہا ہے لیکن ساڑھے معاشرے دے اندر اسی اس طرح دیا صلہ رحمیاں کرنے رات دنیا دے اندر تیریاں نمازاں تینوں انی دیر تک فائدہ نہیں ہوئے گا روزیاں دا انی دیر تک تینوں فائدہ نہیں ہوئے گا تیرے صدقے خیرات دا فائدہ نہیں ہوئے گا جتنی دیر تک تو دنیا دے اندر رہ کے صلہ رحمی نہیں کرے گا آؤ پروانے و قرآن دیو اللہ ذل جلال دے قرآن دا ایک اور مقام اللہ ذل جلال فرماتے نے یا ایوہ الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ کائنات لوگ دنیا دے اندر رہ کے اللہ دے کولوں ڈر جاؤ یا ایوہ الناس اتقوا ربکم الذی اپنے پیدا کرنے والے رب دے کولوں ڈر جاؤ فرمایا او اللہ جن دنیا دے اندر رہ کے تیانوں ایک جان تو پیدا کیتا ہے فرمایا خلقکم من نفس واحدہ اللہ نے سارے مردوں ایک جان تو تے بیبیاں نو ایک جان تو پیدا کیتا ہے ایک جوڑا بابا جی آدم تے اما حوا علیہ السلام تو اللہ نے سارے نو پیدا کیتا ہے فرمایا وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا فرمایا اللہ ذل جلال نے اس ایک جوڑے دے اندروں اللہ نے مرد بھی پیدا کی کثیر تعداد اندر اللہ نے بیبیاں بھی پیدا کیتیاں نے فرمایا واتقوا اللہ الذی تساءلون به والارحام
رشتے داراں دے درمیان نفرتاں دے بیج بواں گے، فلاں دے تعلقات کو ختم کران گے۔ اللہ ذوالجلال کہندے نے ان اللہ کان علیکم رقیبا، تسی دنیا دے اندر رہ کے جڑے کام کردے ہو، جڑیاں تدبیراں سوچدے ہو، کسے دے بارے جتنے بھی حربے بناندے ہو، منصوبے بناندے ہو، حربے تیار کردے ہو، اللہ ذوالجلال تہاڈیاں ساریاں چالاں تو واقف ہے، اللہ تے نگران ہے، اللہ تے حفاظت کرن والا ہے۔ کائنات دے لوگو، اللہ دے قرآن دے بیان وقت دو مقام تہاڈے سامنے رکھے نے۔ اللہ دا قرآن کی کہہ رہا ہے دنیا دے اندر رہ کے زندگی گزارنی ہے تے صلہ رحمی کرنی ہے۔ اوے صلہ رحمی کیے، اوے ہمسائے نو ضرورتاں نہیں بھی پھر بھی اودیاں ضرورتاں پوریاں کرنیاں میں، اودیاں ضرورتاں نو اپنے سامنے رکھنا ہے۔ ہمسائے دے دکھ نو اپنا دکھ سمجھیا کر، ہمسائے دی غمی نو اپنی غمی سمجھیا کر، ہمسائے دی خوشی نو اپنی خوشی سمجھیا کر۔ آ اللہ دے قرآن دا ایک اور مقام اللہ ذوالجلال ولی کرام نے اس مقام تے تیری زندگی نو جھنجھوڑے آئے، تیرے ضمیر نو کس انداز نال جھنجھوڑے آئے۔ اللہ ذوالجلال ولی کرام اعلان کر دے نے کائنات دے لوگو اے نہ سمجھیا دے دنیا دے اندر رہ کے رشتے داری قائم کرنی، صلہ رحمی کرنا، دنیا دے اندر رہ کے اپنے رشتے داراں دا خیال کرنا، اللہ کا اے نہ سمجھیا دے اللہ نے ساریاں ذمہ داریاں امت محمدیہ دلائیاں نے، بلکہ نہ میرے برادر او اللہ دا قرآن کہہ رہے ہے اللہ ذوالجلال قرآن دا پہلا پارا اعلان خداوندی آوازاں دیے وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ۔ اللہ کہنے کائنات دے لوگوں میں جس ویلے بڑیاں قوماں دے کولوں وعدے لے چکے ہاں، اللہ نے انہاں بستیاں دے اندروں انہاں قوماں دے اندروں ایک قوم دا تذکرہ کیتا ہے۔ اللہ کہندے نے وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ۔ اللہ کہندے جس نے میں بنی اسرائیل دے کولوں وعدہ لیا بے شمار وعدے لے انہاں دے اندروں اللہ کہندے نے ایک اس وعدے دا تذکرہ بھی کیتا ہے۔ اللہ ذوالجلال فرماتے نے لا تعبدون الا اللہ، اور ایک اور بات بھی سمجھا کے جاواں گا کائنات دے لوگوں اللہ نے قرآن اندر جس مقام تے صلہ رحمی دا تذکرہ کیتا ہے، یتیماں دیاں ضرورتاں پوریاں کرن دا تذکرہ کیتا ہے، غریباں دے حقداراں دے حقوق دا تذکرہ کیتا ہے، اللہ نے سب تو پہلے اپنی توحید دا تذکرہ کیتا ہے، اپنے حق دا تذکرہ کیتا ہے۔ اللہ کہتے ہیں جنہیں میری شریک نہیں ہو سکتا، اے میرے رشتے داراں دی رشتے داری دے نہیں پانیاں، نفرتاں نہیں پھیلانیاں۔ اللہ کہتے ہیں لا تعبدون الا اللہ، فرمایا پہلا حق کیے دنیا دے اندر اللہ نے بنی اسرائیل دے کولوں وعدے لینے، پہلا حق کیے میری عبادت کرنی ہے، میری عبادت دے اندر دنیا دے اندر رہ کے کسی نو حصے دار نہیں بنانا۔ فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنے ماں پیاں نال پیار کرنا ہے۔ فرمایا وَذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ، وَقُولُوا لِلنَّاسِ حُسْنًا۔ اللہ ذوالجلال نے یتیماں دا تذکرہ کرن دے بعد، غریباں دا ذکر کرن دے بعد، اللہ ذوالجلال نے مسکیناں دا تذکرہ کرن دے
بعد آخر اعلان کی فرمایا ہے وَقُولُوا لِلنَّاسِ حُسْنًا، فرمایا انہاں سارے رشتے داراں دے نال اچھے طریقے دے نال پیش آنا ہے، صلہ رحمی کرنی ہے، انہاں دیاں ضرورتاں پوریاں کرنیاں نے۔ آؤ کائنات دے لوگو آمنہ دے نال حبیب کبریا پوری کائنات دے تاجدار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے بھی اللہ دے قرآن نے جی میری رشتےداری نو قائم رکھن دے زور دیتا ہے، بڑی ترغیب دیتی ہے۔ قرآن تسی سنے آئے چند حدیثاں پیش کریے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا کائنات کے لوگوں دنیا کے اندر زندگی گزارنے والوں میرے پاک پیغمبر علیہ السلام جنہوں ایک دفعہ مدینے کے اندر آ رہے ہیں، مکے والیاں نے میرے پیغمبر نو پریشان کیتا، میرے آقا مکے نو الوداع کہہ کے مکے نو چھڈ کے مدینے والا آ رہے ہیں کہ مدینے دے در و دیوار اندر خوشیاں پیدا ہو جاندیاں نے، مدینے دے لوگ بڑیاں خوشیاں کر رہے ہیں، چوک در چوک جا رہے ہیں، ٹولیاں دیاں ٹولیاں گروہاں دے گروہ جا رہے ہیں، جس مقام تے میرے پاک پیغمبر نے آگے پڑاؤ ڈالنا سی۔ پروانے قرآن دیو کہ حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک پیغمبر دا صحابی ہے، اپنی زندگی دے تاثرات پیش کر رہا ہے کہ جس ویلے میرے پاک پیغمبر علیہ السلام آ رہے ہیں، مدینے دے لوگ بڑیاں خوشیاں منا رہے ہیں اور گلیاں کے اندر اعلان کر رہے ہیں کائنات دے لوگ اللہ دے پیغمبر آ رہے ہیں، اللہ دے پیغمبر آ رہے ہیں، اللہ دے پیغمبر آ رہے ہیں۔ حدیث دے الفاظ نے کہ 3 مرتبہ اعلان کرتے نے گلیاں دے اندر میرے پاک پیغمبر دی آمد کے تذکرے سن کے چلتے جا رہے ہیں کہ حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ عنہ بھی کرے جاندے نے۔ حضرت عبداللہ بن سلام کہندے نے جس نے لوگاں دے نال میں میرے پاک پیغمبر مدینہ طیبہ کہ میں پہلی نظر اپنے پیغمبر دے چہرے تے ماری ہے کہ میں اپنے دل دے اندر سوچیا ہے اتنا حسین دنیا دے اندر کسے جھوٹے بندے دا ہو نہیں سکتا، اے ایسا چہرہ ہے جڑا جس چہرے والے نو جس ہستی نو اللہ نے کائنات دا امام بنا کے مبعوث فرمایا ہے۔ حضرت حسان میں صحبت میرے پیغمبر دی شان دے بارے آقا دے حسن و جمال دے بارے بڑے آسن انداز اندر کلام پیش کرتے نے۔ فرمایا وَأَحْسَنَ مِنْكَ لَمْ تَرَكَتْ عَيْنِي وَأَجْمَلَ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ۔ آپ جابی دیدن کسے دا نہ حسن و جمال ویکھیا جے ہو جیا دلال ویکھیا۔ حضرت حسان بن ثابت نے میرے پاک پیغمبر دی زندگی اندر آقا دے حسن و جمال دیا منظر کشیاں دیتیاں نے کسے دا نہ حسن و جمال ویکھیا جے ہو جیا آمنہ دا لال ویکھیا۔ لاکھ دے ستارے مینو قطرے پسینے دے میں تو بازار جاندے لوگ مکے تے مدینے دے او کیڑی خوشبو دا کمال ویکھیا جے ہو جیا آمنہ دا لال ویکھیا۔ ازلاں تو لگ کے پھر آج غان میں حضرت جبریل امین
تخیل پیش کر رہے ازلا تو لگ کے پھر یا جوان میں درسی تے ویکھے بڑے انسان میں پر کسے دا نہ اے ہو جیا بال ویکھیا جے ہو جیا مینا دا لال ویکھیا حضرت حسان بن ثابت کہنے نے اللہ جلال میرا تخیل کیے میرا انداز کیے میرے پاک پیغمبر علیہ السلام جی میں رب نو کہندے گئے اللہ میرے پاک پیغمبر نو اس طرح دا حسین بناتا گیا ہے آج حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ عنہ جس میرے مدینہ طیبہ دے اندر پہنچے نے میرے پاک پیغمبر دے مبارک چانلو حسین چہرے تے نظر پئیے حضرت عبداللہ بن سلام کہنے نے میں اپنے پیغمبر دے کو جس نے پہلی حدیث میری زندگی دا پہلا موقعہ پہلی حدیث کیڑی سنیے حضرت عبداللہ بن سلام کہنے نے یا ایوہ الناس افشوا السلام وأطعموا الطعام وصلوا الأرحام وصلوا بالليل والناس نيام حضرت عبداللہ بن سلام کہنے نے کائنات دے لوگوں جڑا بندہ دنیا دے اندر رہ کے جڑی بی بی چار کام کرے دی جنت دی حقدار بن جائے گی جڑا بندہ چار کام کرے گا اللہ دی جنت داخل ہوئے گا پہلا کیڑا ہے فرمایا یا ایوہ الناس افشوا السلام دنیا دے اندر رہ کے سلام نو عام کر دیو آئی ساڑھے معاشرے کیے جڑا پیسے والا ہے دولتاں والا ہے کوٹھیاں والا ہے نمبردار ہے سرمایہ دار ہے ساڑھے سلام دے او دے وال جاندے نے غریباں نو اسی کبھی سلام نہیں کیتا کائنات دے لوگو انج تے تیرے سلاماں دی رب نو کوئی پرواہ نہیں میرے آقا فرماندے نے افشوا السلام جڑا جاندا ہے اونوں بھی سلام کریا کر جڑا نہیں جاندا اونوں بھی سلام کریا کر فرمایا دوسرا کام کیڑا ہے دوسری خوبی فرمایا وَأَطْعِمُوا الطَّعَامَ اے دنیا دے اندر غریباں نو مسکیناں نو ضرورت منداں نو کھانا کھلایا کر اے سلام کرنا بھی صلہ رحمی اندر شامل ہے کھانا کھلانا بھی اگلے دی صلہ رحمی ہو جائے گی میرے آقا فرماندے نے وَصِلُوا الْأَرْحَامَ دنیا دے اندر رہ کے اپنی رشتہ داری نو قائم کریا کر اپنے رشتہ داراں دی خبر گیری کریا کر ہمسایہ بیمار ہوئے اون دی عیادت کریا کر بیمار داریاں کریا کر فرمایا وَصَلُّوا بِاللَّيْلِ وَالنَّهَارِ فرمایا جس نے پوری دنیا سو جائے تے رب تے سوندا نہیں اللہ تے جاگدا ہے ہر بندے دی ہر ادا نو اللہ دے نورانی ملائکہ نوٹ کر رہے نے فرمایا رات دی تاریکی اندر اٹھ کے تہجد دی نماز تو پڑھیا کر پہلا کام میرے آقا فرماندے نے دوسرا جنتی نوجواناں دی جنتی بیبیاں دی خوبی کیڑی ہے میرے آقا فرماندے نے غریباں نو کھانا کھلایا کر تیسری خوبی کیڑی ہے فرمایا صلہ رحمی کریا کر چوتھی خوبی میرے آقا فرماندے نے رات دی تاریکی ہوئے دنیا سو جائے رات دی ادھی رات دے حصے تے اٹھ کے رات دی تنہائیاں چ اٹھ کے اپنے رب دے سامنے دو رکعت نماز پڑھ کے رب نو رو رو کے منایا کر اگے میرے آقا نے خوشخبری دے چھڈی فرمایا جڑا بندہ دنیا دے اندر رہ کے یہ چار کام کرے گا تدخل الجنت ربکم بسلام فرمایا اللہ دی طرفوں اعلان ہوئے گا ان سلامتی ہوئے گی تے اے چار کام کرنے والا بندہ اے چار کام کرنے والی بی بی اللہ دی رحمت دے نال سلامتی دے نال رب دی جنت دی حقدار بن جائے گی آؤ کائنات دے لوگو اسی
دنیا دے اندر کیڑے بھلیکیاں چ پے گئے کیڑے جھگڑیاں چ پے گئے اسی کدی رشتے داراں دا خیال بھائی بیمار ہو جائے اسی کدی اودی بیمار کرسی نہیں کیتی اج سالاں دے سال گزر گئے مہینیاں دے مہینے گزر گئے او بھائیاں دے اندر دشمنیاں پے گئیاں نے بھائی ناراض ہو گئے نے اور دو بھرا نے ایک ماں پیو نے جائے نے ایک دوسرے کے دشمن بن گئے نے اور میں تے موقع بھی دیکھے نے کتے بیٹے باپ دے دشمن بن گئے نے میں تیرے سامنے رکھاں ملتان دا واقعہ ہے ایک باپ چند دنوں دی گل ہے اپنا تخیل پیش کر رہا ہے اپنا دکھ سامنے رکھ رہا ہے کہ میں اپنے بیٹے نو حاضر سروس سول جج لگوایا ہے میں محنتاں کر کے مزدوریاں کر کے چوکیداریاں کر کے اپنا خون روڑ کے اپنی زندگی دا پسینہ کھپا کے میں اپنے بیٹے نو سول جج دی اعلی پوسٹ تے لوایا ہے لیکن اجے دا موقع بن گیا ہے اودی ماں نو ملن واسطے گئی ہے اپنی ماں نو واپس گھر دے اندر چھڈ کے آ جاندا ہے تے پاٹن والیاں نے رشتہ داراں نے اس جناب نے سوال کیتا اے سرکار جی کونے جنوں گھر دے اندر چھڈ کے آیا ہے اے سول جج اے اپنے بھول گیا ہے اینو پتہ نہیں ہے کرسیاں کدی کسی نال وفا نہیں کردیاں اوے دنیا دے اندر بڑے بڑے بد نصیب بھی آئے بڑے بڑے ظالم بھی آئے تے بڑے بڑے نیک بھی آئے نے لیکن کرسیاں دنیا دے اندر کسی نال وفا نہیں کردیاں اے رشتہ داراں نے اے جڑا محلے والیاں نے سوال کیتا حضرت جی یہ کیڑی بی بی ہے جنوں گھر دے اندر چھڈ کے آئے ہو ہے سکی ماں ہے تے اپنی زبان جو کہندا ہے اے ساڈی نوکرانی ہے تے ساڈی خادمہ ہے میں تاں گھر چھڈ کے آیا اوندا باپ کہندا اس بیٹے دا باپ سول جج دا باپ کہہ رہا ہے میں شوگر دا مریض ہاں بلڈ پریشر دا مریض ہاں لیکن بیٹا میرا اج تک کدی آ کے حال نہیں پوچھدا خرچہ بھی نہیں دیندا ہاتھ بڑھ کے عرضاں کر رہا سی کائنات دے لوگوں اپنے بیٹیاں نو اتنی تعلیم نہ دلوایا جے اتنے اخراجات نہ برداشت کریا جے انہاں وڈیاں ہو کے تہاڈیاں ضرورتاں پوریاں نہیں کرنیاں آؤ کائنات دے لوگوں دنیا دے اندر صلہ رحمی کنا دے نال کرنی ہے اے آ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا مبارک دور ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے کائنات دے لوگوں دنیا دے اندر رہ کے اور کوئی بندہ مشرک آ جائے کافر آ جائے فرمائے یہودی آ جائے عیسائی بھی آ جائے تے اسلام دی تعلیمات کیے میرے پیغمبر دی تعلیم کیے میرے آقا فرماتے نے اودے نال بھی صلہ رحمی کرنی ہے اودیاں ضرورتاں بھی پوریاں کرنیاں نے آؤ کائنات دے لوگوں صحیح بخاری کی روایت آمنہ دے نال حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا مبارک دور حضرت اسماء بنت ابی بکر حضرت ابو بکر صدیق دی بیٹی ہے حضرت ابو بکر صدیق دی بیوی اسلام قبول نہیں کیتا حضرت ابو بکر صدیق دی بیٹی اسماء پاک علیہ السلام دے کول آئی میرے پیغمبر دے کول آئی اللہ دے پیغمبر میری والدہ مینوں ملدیاں خواہشاں رکھ دیے میں مسلمان ہاں تہاڈی صحابیہ ہاں تے میری والدہ نے اجے کلمہ نہیں پڑھیا او اسلام تے بیبییاں دے نال حسن سلوک تے درس دیندا ہے تے حضرت اسماء بنت ابی بکر نو میرے پیغمبر فرماندے نے کائنات دے لوگوں میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے قدیمت علی امی وہی مشرکۃ فی عہد رسول اللہ صحیح بخاری دے لفظ نے میرے آقا علیہ السلام فرماندے نے اسماء بیٹا اے ماما
تے سارے ہندیاں ماواں ہویا کردیاں نے۔ اے میری پیاری صحابیہ اسما، جا چلی جا اپنی والدہ دی خدمت کر لے، اپنی والدہ دی دنیا دے اندر ذمہ داری پوری کر لے، اودیاں ضرورتاں پوریاں کریا کرنا۔ آئیے اور حدیث پیش کراں میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا پیارا صحابی حکیم بن حزام رضی اللہ تعالیٰ عنہ، اجے کلمہ نہیں پڑھیا، اسلام قبول نہیں کیتا، تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے تذکرے سنے نے، میرے آقا علیہ السلام دے، میرے آقا علیہ السلام دیاں نبوت دیاں نشانیاں بھی ویکھیاں نے، رسالت دیاں نشانیاں بھی ویکھیاں نے، تے میرے پاک پیغمبر دے درے دولت تے آ جاندے نے، آ کے میرے آقا علیہ السلام دے کول تے میرے پاک پیغمبر علیہ السلام نو کہندے نے، اللہ دے پیغمبر جی میں کلمہ پڑھنا چاہنا، اسلام قبول کرنا چاہنا، تے میرے پاک پیغمبر علیہ السلام دے کول آ کے کلمہ پڑھے آئے۔ حضرت حکیم بن حزام نے اسلام قبول کیتا ہے تے دوسرا سوال بھی کیتا ہے، اللہ دے پیغمبر جی میں جہلیت دے اندر رہ کے نیکی سمجھ کے دور اسلام تو قبل اللہ دے پیغمبر میں بڑے بڑے نیک کام کیتے نے، کیا اسلام دے اندر مینوں انہاں نیکیاں دا اجر ملے گا یا کہ میری نیکیاں ضائع کر دتیاں جان گیاں؟ تے میرے پیغمبر فرماتے نے، اے میرے پیارے صحابی، اسلام دے آسانی والا دین ہے، کوئی بندہ جہلیت نیکیاں کر کے آئے، فرمایا مسجداں بنا کے آئے، غریباں دیاں ضرورتاں پوریاں کر کے آئے، اسلام تے اودیاں نیکیاں دی قدر کردا ہے، اسلام تے اودیاں نیکیاں نو پروٹو بول دیندا ہے۔ میرے آقا فرماتے نے، اے حکیم بن حزام تو دنیا دے اندر رہ کے کیڑا کیڑا کام کر کے آیا ہے؟ تے میرے پاک پیغمبر دا یار کہندا ہے، اللہ دے پیغمبر جی میں دنیا دے اندر تین کام نیکی سمجھ کے کرتا رہا، آؤ اسی کلمہ پڑھ کے بھی نیکیاں نہیں کرتے۔ حضرت حکیم بن حزام دیاں گلاں، میرے پیغمبر دیاں باتاں اپنے دل دی پنجر تختی تے نوٹ کر کے لے جا، اج تو کلمہ بھی پڑھنا ہے، مسلمان بھی ہے، پھر بھی رشتہ داروں کا دشمن بن گیا ہے۔ اوے دس تے صحیح کہ قرآن تو بعد کیڑی کتاب آئے گی جنوں سن کے سمجھے گا تے عمل کرے گا؟ آئیے حضرت حکیم بن حزام آندے نے، اللہ دے پیغمبر میں دور جہلیت دے اندر تین کام کر کے آیا، اللہ دے پیغمبر فرماتے نے، اے میرے صحابی کیڑے کیڑے کام کر کے آیا ہے؟ حضرت حکیم بن حزام کہتے نے، اللہ دے پیغمبر پہلا کام میں جہلیت دے اندر صدقہ کر کے آیا، لوگاں دیاں ضرورتاں پوریاں کر کے آیا۔ میرے پاک پیغمبر فرماندے نے، اے حکیم بن حزام اللہ تیرے صدقہ کرن دا تینوں اجر و ثواب عطا کرن گے۔ اور دوسرا کام کیڑا کر کے آیا ہے؟ میرے پیغمبر دا یار کہتا ہے، اللہ دے پیغمبر میری غلامی اندر میری قید اندر بڑے بڑے نوجوان سن، بڑے بڑے لوگ سن، میں دنیا دے اندر جہلیت دے دور اندر غلام آزاد کر کے آیا۔ اللہ دے پیغمبر فرماتے نے، اے میرے یار تیسرا کام کیڑا کر کے آیا ہے؟ میرے پیغمبر دا صحابی کہہ رہا ہے کہ میں دور جہلیت دے اندر صلہ رحمی کر کے آیا، غریباں دیاں ضرورتاں پوریاں کر کے آیا، اور کوئی دنیا دے اندر رہ کے اپنے غریباں دیاں یتیماں دیاں مسکیناں دیاں ضرورتاں پوریاں کریا کر۔ اور صلہ رحمی ایسی چیز ہے، میرے پیغمبر فرماتے نے، جڑا بندہ دنیا دے اندر رہ کے صلہ رحمی قائم کرتا ہے، رشتہ داراں دا تعلق قائم کرتا ہے، اللہ دے نال محبت کرتا ہے، جڑا بندہ رہ کے رشتہ داراں دے درمیان نفرت پھیلاتا ہے، لڑائیاں کرواتا ہے، شیطان دے کام کرتا ہے، فرمایا اللہ ذو جلال کبھی دنیا دے دا مددگار نہیں بنتا، اللہ کبھی اس نال پیار نہیں کرتا۔ آؤ کائنات
دلو آمینہ دلال پوری کائنات کے تاجدار جناب محمد اللہ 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 کائنات دے لوگو دنیا دے اندر رہ کے اللہ نے میرے پیغمبر نو شانہ تے اللہ والا کہندا ہے سونے شان کمال نے تیریاں زلفاں دے سونے شان کمال نے تیریاں زلفاں دے کیتی حسن و جمال نے تیریاں زلفاں دے رب نے وچ قرآن تے قسماں چائیاں نے رب نے وچ قرآن تے قسماں چائیاں نے رکھے ذکر سنبھالن تیریاں زلفاں دے سونے شان کمال نے تیریاں زلفاں دے کیتی حسن جمال نے تیریاں زلفاں دے جد وی میں قرآن تے ور کے کھولتا جد وی میں قرآن تے ور کے کھولتا کھل جاندے احوال نے تیریاں زلفاں دے سونے شان کمال نے تیریاں زلفاں دے حسن و جمال نے تیریاں زلفاں دے کیا عظمت آقا تیرے حسین دیاں کیا عظمت آقا تیرے حسین دیاں کھیٹے جنال نے تیریاں زلفاں دے سونے شان کمال نے تیریاں زلفاں دے کیتی حسن جمال نے تیریاں زلفاں دے اللہ ذوالجلال دی بارگاہ دے اندر دعا ہے جو باتاں میں تھوڑے نال کیتیاں اللہ ذوالجلال سن سنا کے سانو سارے عمل کرنے کی توفیق عطا فرمائے صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين